اوہو، سویر دا مینوں فون کیتا بئی میں آ رہیا واں یار، ذرا نہا دھو کے بیٹھا رہیں، ہیں، تے میں آؤنا رشتہ لے کے۔ ایہناں نوں پیسے دئیو تے کم کری جاندے، ایہناں دا کوئی دین مان ہی ہے نہیں رشتیاں والیاں دا۔ میں فون کیتا، اوس حساب نال تے فون کر جس حساب نال تے پہنچ سکدا واں۔ ہن فیر میں گندا مندا ہوئی جانا، مٹی گھٹا چڑھی جان ڈیا وا۔ کوئی حیا لاہی ایہناں بندیاں نے۔ کڑی بڑی، او کون آ؟ بھا جی میں واں۔ او یار لنگھیا یار، کدوں دا تیرا میں انتظار کرن ڈیا واں۔ تینوں پتہ فیر ایہناں کماں چ دیر سویر تاں ہو ہی جاندی آ۔ نہ تاں کیوں ہو جاندی اے دیر سویر؟ بندہ بندے نوں فون ہی اودوں کرے بئی جدوں سارا کم ہووے۔ او چھڈ ایہناں نخریاں نوں، تیرے بھاگ جاگ گئے اللہ دے بندیا۔ کیہڑے ویلے جاگ پئے، میں تاں سویر دا تیار ہویا بیٹھا واں۔ آ توں تیار واں؟ یار نی کریم لائی آ، پاؤڈر پایا اندر کچھاں چ۔ او منڈا کھنڈا بن کے بہہ، توں تاں ٹوپی بزرگاں والی لے کے بہہ گیا واں۔ اوئے، ایہہ شردی ہیگی ایس ویلے تاں پائی آ یار۔ او شردو نوں چھڈ توں، اوہ پتہ فیملی کداں دی آ اگلی؟ اگلے دیکھ کے ناں کر دین فیر۔ کڑی سوہنی میرے طرح؟ کڑی، ہیں؟ میرے طرح؟ تیرے نالوں تاں کئی حصے کوجھی آ۔ تیرے تاں نین نقش ای نہیں مان ہیگے۔ فیر نہیں میں کرنا۔ لوکاں دے۔ فیر نہیں میں کرنا، کڑی سوہنی ہونی چاہیدی اے۔ او کڑی توں دیکھیں گا نا، تیرے کناں تھانی وی پانی چون لگ پینا۔ اوہدا بھرا اوہدے نالوں سوہنا وا۔ اچھا، کڑی سوہنی اے تاں۔ ہاں، اوہ منہ متھے لگدی اے۔ ہیں؟ منہ متھے لگدی اے، پڑھی لکھی اے۔ توں گھر وساؤنا وا یا منہ متھے لواؤنا لوکاں دے؟ دیکھو، ساریاں گلاں ہوندیاں، جدوں گھر وسائی دا ہوندا نا، اگلے گھر والے پچھدے ہوندے بئی کڑی منہ متھے لگدی اے۔ توں صرف جداں دا تیرا کھونبڑ وا نا، توں اینا کہیا کر کہ کڑی دے ساہ چلدے آ۔ سلائی کڑھائی دا کم آؤندا اوہنوں؟ کی تیرے سارے کپڑے پھٹے آ؟ حوصلہ کر کوئی۔ یار میں پیسے دینے آ، مینوں پتہ تے ہونا چاہیدا میری گھر دی کداں دی آ۔ اوئے اسیں وی پیسے لینے آ، سانوں وی پتہ ہونا چاہیدا کہ ایہنوں کداں دی گھر دی دینی آ، ساڈا تاں کم ای ایہہ آ۔ توں پیسیاں the tension نہیں لینی، توں مینوں ایہہ دس بئی اوہ پڑھی لکھی اوداں؟ پڑھی لکھی کی، اوہدی نوں ٹیچر لوا دینا توں یا زونگ دے دفتر لواؤنا توں اوہنوں؟ ہانڈی روٹی آؤندی اوہنوں؟ جداں دے توں ہانڈی روٹی سریلا کھانا؟ سریلا ای کھانا وا، تے ہور کداں دا کوجھا کھا لئیے۔ اوئے اوہ فیملی باہروں آئی آ، اوہناں نے تاں تینوں باہر لے جانا وا۔ باہروں آئی؟ ہاں۔ باہر دے نیں اوہ؟ یعنی کہ باہرلے ملخوں آئے آ۔ اچھا۔ اوہناں نوں رشتے دی لوڑ سی۔ ہاں۔ میں کہیا چل میرا بھرا جو ہیگا وا۔ توں دسنا سی بئی منڈا سوہنا سنکھا وا۔ نہیں، آہ نہیں میرے کول دس ہویا، میں صرف اینا کہیا کہ منڈا وا۔ آہ سوہنے والا کم میں کاہتوں کہواں؟ دس یار، جے توں کہہ دینا تے تیرا کی جانا، میں تے تینوں پیسے دینے، تیرا کم ہو جانا۔ کھان پین لئی کچھ منگا لا اوتھوں اوہناں کولوں۔ میری گل سن، ایہناں مٹھیاں شیواں توں علاوہ نا روٹی دا وی بندوبست کرنا وا۔ اچھا۔ ایئرپورٹوں اوہناں نے آؤنا وا، آخر اوہناں نوں ٹائم تاں لگنا کہ نہیں؟ تر کے آؤن ڈئے آ بئی ٹائم لگنا اوہناں نوں؟ تر کے تیرے جلوس تے آؤنا اوہناں نے، ہیں، یا تیرے دھرنے تے بہنا اوہناں نے؟ اوئے اوتھوں ایئرپورٹ توں اترن گے کار چ، اوہناں نے ایتھے اتر جانا بوہے موہرے، ایڈریس میں اوہناں نوں دے دتا سارا۔ اللہ دیا بندیا، توں کڈا خوش نصیب آ کہ تینوں دیکھن والے کڑی والے آپ آ رہے آ، حالانکہ تینوں تیرے رشتے دار نہ دیکھن۔ یار میں وی تاں تیار ہو کے بیٹھا ای آں اوہناں دی خاطر۔ اوہ کیہڑی توں تیاری کری بیٹھا واں؟ مرے اوہی تیرے دھوتی بنھی جیہڑے موڈھے تے رکھ کے بہہ گیا توں۔ اوہی دھوتی کے، توں نا ایہہ گل چھڈی، میں تینوں پیسے دینے، توں میرا کم کرا، تینوں اس گل نال کی اے؟ پیسے توں میرے کول انجن صحیح کراؤن لگا واں؟ ویاہ کراؤن ڈیا توں، کسے گل نال ای ہوندا وا، پتہ نہیں کی کی جھوٹھ بولنا پیندا وا اگے پچھے۔ ہجے میں پرفیوم لا لیا تھوڑا جیہا، میں ہور لاؤنا ہجے۔ ایہہ کیہڑا پرفیوم اے جیہڑا میرے تک نہیں پہنچن ڈیا؟ لاگے بیٹھے آں آپاں۔ ایہہ باہر دا وا، باہر دا۔ ایہنوں اندر لا۔ ہن گلاں ای کری جانیاں وا بئی اندر لا لا تے باہر لا لا۔ او ویکھ اوہناں نوں کتھے رہ گئے۔ اوئے صبر کر، ویکھ اوہناں نوں کتھے رہ گئے آ۔ ساری ڈائریکشن مینوں ای دئی جانا، میں پتہ نہیں اوتھے کی کی کہیا۔ صحیح ہو کے بہہ، منڈیاں وانگوں بہہ، توں تاں بیٹھے نا فیصلہ کراؤن لگا واں۔ نہ تاں چاہ کداں دی پیندے آ اوہ؟ چاہ تیرے نالوں بہت سوہنی پیندے ہونے آ۔ پتی تیز والی اے، پتی ہلکی والی؟ اوئے اوہ سوبر بندے آ، کافی پیندے آ۔ چاہواں۔ کافی کی ہوندا وا؟ کافی وی اک لفظ ہیگا، تینوں دسوں گا میں۔ نہیں، فیر وی مینوں پتہ لگ جائے، میں اوہناں دے سامنے اوہ نا، میں عزت ہوندی رہوے میری اوہناں دے سامنے۔ جدوں توں اوہناں دے نال باہر چل جانا وا، تینوں کافی دا وی پتہ آپے لگ جانا۔ لے، باہر کتھے جانا؟ باہر تے ساریاں پیلیاں، کتے بھونکن ڈئے، ایتھے گھر بہواں گے۔ اوہ کیسے تیرے بے مقصد جیہے نین نقش وا۔ اوہناں نوں فون کرنا، باہر سوتے نوں لے جانا اوہناں نے، جتھوں آئے جس ملک چ۔ اچھا، میرے نین نقش صحیح نہیں ہیگے؟ بالکل ای نہیں صحیح۔ یار، توں اوہناں نوں نہ ایہہ گل کہیں۔ اوہناں نوں آپے ای نظر آ جانا وا۔ او یار، اوہناں سامنے تے میں سوہنا وا بننا وا، توں فیر اوہی ویکھ لے۔ او ویرے، سامنے توں ہونا ای آ اوہناں دے، دیکھو کی بندا وا، ٹوپی لاہ دے جدوں آؤن اوہ۔ کچھاں ای پاؤڈر لایا اگے یار، میں تینوں پیسے دینے آ۔ پاؤڈر کچھاں چ کاہتوں لایا؟ زخم آ تیرے؟ او یار، سینے تے لائی دا بھورا۔ او بھائی، اوہناں لگے ذرا کوئی مہکاں کھلن، خوشبوواں چلن، پتہ لگے بئی منڈا پڑھیا لکھیا۔ اوئے ہوئے، مینوں ای بڑی آؤن ڈئی آ، مینوں ای بڑی آؤن ڈئی۔ مہربانی، ہن اینی ساری نہ سنگھ۔ او بھورا وی نہیں آ رہی۔ اچھا، میں کہیا پتہ نہیں آ رہی۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ڈان بھا جی، کتھے رہ گئے؟ میں نا پچھلے چونک چ آں، جمیل چونک چ۔ اور تسیں اگلے چونک چ نکر مڑو، میں اگے کھڑا واں۔ کتھے آئے آ؟ آئے کتھے آ؟ گڈی تھلے آئے آ۔ اوئے، مینوں گڈی تھلے آ دینی آ؟ اوئے چپ کر جا، میں تینوں دساں، کھجائیں نہ مینوں۔ میرے ہن تک آؤندے ای مر گئے وچارے۔ اوئے نہیں مرے، پچھلے چونک چ لین چلا واں۔ ایتھے بہہ، میں لے کے آیا اوہناں نوں ہنی۔ او توں ایتھے کھلو جا، ریڑھی تے آؤن ڈیا بئی توں دھک کے لیاؤنی۔ ریسیو کرنا وا، تھوڑا جیہا شرمائیں، تھوڑا جیہا شرمائیں، ہورا کو شرماؤنا سکھ۔ بس بھا جی، رک جاؤ، ایتھے رک جاؤ۔ آ جاؤ۔ السلام علیکم سر، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ پیسے دے دتے ڈرائیور والے نوں؟ ہاں جی، ہاں جی۔ وعلیکم۔ لے بھینے، رشتہ تے تیرے واسطے ایہنے چنگا ای لبھیا، اگوں تیرے نصیب آ۔ آ جاؤ، آ جاؤ۔ تے 1 لکھ روپیہ ایہنے لیا میرے کول۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ او وڈے فیر ریسیو کردے ہوندے آ نا، سیانے بزرگ گھر والے ہوندے آ نا۔ آہو۔ السلام علیکم تایا جی۔ وعلیکم السلام۔ تایا جی نہیں، بائی، بائی۔ السلام علیکم جی۔ بہہ جا، کدھر دی تیاری کر لئی؟ بہہ۔ کوئی دقت تاں نہیں ہوئی جی؟ نہیں جی، کوئی وی نہیں، ماشاءاللہ۔ ایڈریس سدھا سی، تسیں پچھلے چونک کداں چلے گئے؟ او بس سانوں رستے دا پتہ ای نہیں لگا یار۔ ہور سناؤ، طبیعت ٹھیک اے تہاڈی؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہہ تسیں بھائی او ایہناں دے؟ ہاں جی، میری ایہہ سسٹر اے، ایہناں دا رشتہ۔ جی، میرے چھوٹے بھائی۔ بھائی، لکھ روپیہ تہانوں دتا رشتے واسطے اپنی بھین دا۔ تے بھا جی، تسیں کی سمجھن ڈئے، اسیں لکھ روپیہ تہاڈا ضائع کرتا؟ تہاڈا لکھ روپیہ بالکل صحیح جگہ تے لگا وا بھا جی۔ کتھے لگ گیا وا ساڈا؟ تسیں آپ ای تاں کہیا سی رشتہ کراؤنا، میں رشتہ کراتا تہاڈا۔ دکھاؤ رشتہ سانوں۔ رشتہ ہالے تسیں دیکھنا وا، آہ دیکھو منڈا بیٹھا۔ ایہہ تاں بزرگ بیٹھے، اوہناں دا منڈا سانوں دکھاؤ، اوہ شرماؤن ڈیا، ایہدا پتہ نک وگدا وا۔ اوہ منڈا بھا جی شرمیلا ای بہت آ، کدی کسے کڑی اگے تے سامنے گیا نہیں۔ اچھا، اچھا۔ ہیں۔ اتوں فیر نازک جیہا منڈا وا اوہ۔ ایہہ لاہ دیو بیٹا، ایہہ لاہ دیو، ایہہ لاہ دیو۔ بالکل ایزی ہو کے بیٹھو، تہاڈی شادی آ۔ آہ نا، آہ گلی جلیبی ورگا مونہہ نہیں کرنا۔ بالکل اوہناں نوں پتہ لگے کہ ایہہ جی رشتے والا منڈا آہ وا۔ اچھا، ایہدا وی رشتہ لبھ لاں گے اسیں، رشتہ کوئی نہیں، ایہدے واسطے وی لبھاں گے۔ جیہڑا میری بھین لئی رشتہ تسیں لبھیا نا، اوہ لڑکا دکھاؤ۔ بھا جی، اوہ تسیں آپے لبھنا نہ لبھنا، تہاڈی ٹینشن، میں تہاڈی سسٹر لئی رشتہ لبھیا، ایہہ منڈا وا اوہ۔ ایہہ منڈا لبھیا؟ ہاں جی بھا جی، بھا جی بڑا ساؤ منڈا وا ایہہ تاں، یقین منو گھر دیاں ہانڈیاں روٹیاں پکا لیندا وا، گھر دے سارے ای کم کر لیندا ایہہ۔ میری بھین واسطے؟ بھا جی، تسیں آپے ای کہیا سی کہ منڈا سانوں اوہ چاہیدا جیہڑا سدھا سادا ہووے تے ساؤ ہووے۔ ایہہ تاں بہت ای سدھا سادا وا۔ ایہنوں تے کھچ پے رہی، ایہنوں تے سدھا کرو پہلے۔ اوہو، وی تہاڈے دوواں بھین بھراواں دے کپڑے ایہنے دھو دیا کرنے آ، تہانوں ناشتہ ایہنے بنا دیا کرنا، دوپہر دی ہانڈی روٹی ایہنے کر دیا کرنا۔ بھا جی، منڈا ساؤ آ، پورے جگ چ ایداں دا منڈا نہیں ہیگا۔ بھا جی، اوہ تاں گل ٹھیک آ، دیکھو تسیں گھر دا، ایہنوں وی جیویں دندل پئی ہوندی اے۔ بھا جی، اوہ اصل دے وچ نا شادی توں شرماؤن ڈیا وا۔ بھینے، ٹھیک اے منڈا؟ ٹھیک آ ویرے، جداں تینوں صحیح لگدا۔ اوہ آہو، کوئی نہیں، آپاں ایہنوں باہر لے جانا وا۔ ہیں، اوتھے ایہنوں پینٹ شرٹ پواواں گے، ایہدا کیہڑا کوئی پتہ لگنا وا۔ ایہدا کھونبڑ تاں ویکھ۔ اوہ کوئی نہیں، ایہہ ٹھنڈ نال ای انج ہویا۔ چھوٹے بھائی، مینوں دسو کی گل آ؟ ہولے بھائی، ویسے گل کر رہیا۔ او بھا جی، منڈا بہت ساؤ منڈا وا، ایہدے ورگا منڈا تاں پورے ساڈے پنڈ چ نہیں ہیگا۔ ہاں جی۔ جداں دا مرضی کم لے لیا کرو، ڈرائیوری ایہنوں آؤندی اے۔ اچھا۔ رات دے کھانے ایہہ بنا لیندا وا۔ اچھا۔ کتے تسیں باہر دیس پردیس وی بھیجنا ہووے، کتے کوئی کم کہنا ہووے۔ ہاں، جاندے رہی دا سی۔ تسیں اوہدے نین نقشاں دا دیکھو، گھر دی نگرانی ایداں رکھوگا کہ جداں ڈاگ رکھدا۔ دکھدا وا، دکھدا وا۔ نالے بھا جی، پتہ کی چکر وا، باہر جان تے کوئی نہیں مندا ہیگا۔ اچھا، نہیں، اسیں لے جانا ایہنوں۔ ہاں جی، میں وی ایہنوں ایہی کہیا، میں کہیا اوہناں نے لے جانا وا۔ آہ کڑی آ بھا جی۔ اوہ نہیں، کوئی نہیں، مینوں قبول آ۔ تینوں کڑی پسند وا؟ پسند آ، پسند آ۔ تہاڈی کڑی اس منڈے نوں پسند آ گئی، حالانکہ ایہنوں چھیتی کوئی شے پسند نہیں ہوندی۔ بڑی خوش نصیب آ کڑیے توں، تیرے بھاگ جاگ گئے کہ تینوں ایہہ پسند کرن ڈیا وا۔ دکھدا وا، دکھدا سانوں۔ تے جے تہاڈے ولوں کوئی گل بات پکی آ تے فیر مونہہ نوں مٹھا لائیے۔ اوہ نہیں بھائی نا، سانوں تاں چلو جے پسند ای آ، تے اسیں امی ابو نال صلاح کرنی آ، فیر ای کراں گے پک۔ ہن اوہناں نوں وی وکھانا وا۔ بھا جی، دکھاؤنا کسے نوں کی اے، ایہنوں ویاہ کے لے جاؤ، پوری برادری نوں دکھائیو، تہانوں برادری نے ہتھاں تے چک لینا وا۔ واقعی چک لینا سانوں اوہناں نے۔ ہیں جی؟ چک لینا سانوں اوہناں نے، برادری پوری نے۔ پڑھے لکھے نیں؟ دوویں پڑھے لکھے آ، منڈا وی پڑھیا لکھیا وا۔ منڈے نے وی کرنا میں۔ برادری دا تاں پتہ کوئی نہیں، کنج دی کھونبڑ آ، سانوں اللہ نے وی چک لینا۔ اوہ نہیں بھینے، کوئی نہیں، ٹینشن نہ لے توں۔ پوریاں پنج پڑھیا وا۔ ماشاءاللہ۔ بیٹھن اٹھن دی تمیز وا ایہنوں۔ ماشاءاللہ۔ ناں لکھ لیندا نا اپنا۔ لو، ایس دور چ ناں وی لکھ لیندا، ہور تینوں رب کول۔ نہیں، ایہہ کڑی سلائی کڑھائی دا کم آؤندا؟ آؤندا ویرے، آؤندا، حوصلہ کر۔ اوہ کمپیوٹر دی گل کر رہیا وا، کمپیوٹر چلا لیندی۔ ہاں جی، میں کمپیوٹر کورس کیتا ہویا۔ لو جی بھا جی، تہاڈا لکھ روپیہ جیہڑا نا، اوہ وی نہیں ضائع ہویا۔ ہاں جی، سانوں دکھدا وا نہیں ضائع ہویا۔ لو جی، تہانوں وی ہدھار راس آ گیا۔ ہاں۔ تہاڈی وی گل بن گئی اے۔ چلو بس کڑی۔ فیر تسیں مٹھا لیا، مونہہ نوں مٹھا لائیے۔ ہانڈی روٹی جاندی کڑی؟ اوئے توں ہوٹل تے لواؤنا ایہنوں؟ جا، مٹھا لے کے آ۔ پرونٹھا کچھ آؤندا بناؤنا؟ شگن پاؤنا وا، پروٹھا وی توں میلے چ لاؤنا اوہنوں پروٹھے، چل۔ مونگی دی دال دا پچھ لا۔ بھائی، کی پچھن ڈئے آ بھائی؟ بھا جی، اوہ منڈا پچھن ڈیا کہ کڑی ڈاکٹر وا یا ٹیچر وا، کی کردی کڑی اوہ؟ Computer engineer. Computer engineer آ۔ لو جی، کمپیوٹر انجینئر آ۔ ساگ سوگ آؤندا بناؤنا جی تہانوں؟ ہاں جی؟ ساگ۔ ویرے، توں گوگل تے پکاؤنا وا؟ ہاں۔ جا میرا بھرا مٹھائی لیا، منہ نوں مٹھا لائیے۔ سارا کم کر لیندے آ گھر دے۔ اچھا جی۔ ہاں جی، گھر دے سارے کم کر لیندے۔ ایہہ تہانوں کوئی کم کرن دی ضرورت نہیں پینی جی۔ کیوں؟ ایہہ سارے کم اللہ دی رحمت نال میں کر لینے آ۔ منڈا ہی بڑا ساؤ آ۔ بھینے لے۔ جی۔ تینوں ٹینشن کوئی وی نہیں بننی، دیکھ۔ سدھا سدھا تیر وانگوں منڈا۔ آ تہانوں ایتھے عینک وی نہیں لاؤنی پینی، عینک میں آپ ایتھے لا لینی اے۔ اچھا جی، اچھا۔ میں مٹھا لیاؤنا جی تہاڈے لئی۔ ہاں جی۔ خوشیاں والیاں گلاں نہ کرنا، ساڈی خوشیاں والیاں۔ چل جا۔ ہتھ ہولا رکھنا بس۔ لے کے آ۔ ہاں جی، کوئی نہیں۔ لو جی بھا جی، یقین منو۔ منڈا بہت چنگا دکھدا وا۔ منڈا باہر جان لئی تاں کوئی وی نہیں سی تیار ہون ڈیا۔ نہیں، اسیں لے جانا وا۔ اوتھوں آ دیکھو نا، سارا جنی وی ایہدی جائیداد آ، ساری ایتھے ہی رہنی اے۔ ایہہ وی دل کرے ویچ کے پیسے نال لے جاوے اپنے۔ ویسے منڈے دا کاروبار کی اے؟ منڈے دا کاروبار تاں مینوں آپ وی نہیں پتا۔ منڈا آ ویاہ ہی کراؤنا سی ایہنے تے باہر چل جانا تہاڈے نال۔ صحیح آ۔ تسیں لو جی، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھی گل۔ اوہ ماں پیو نوں وی دکھاواں گے آپاں گھر جا کے۔ میں تصویر کھچ لینی۔ لو جی۔ لا کڑی دے منہ نوں مٹھا، آپ لا۔ بھلنی ہی نہیں گی مینوں۔ آپ لا، دولہا منہ نوں مٹھا لاوے۔ ہاں جی۔ جوٹھا کھوا اپنا۔ شگن۔ ہاں جی، ایہہ مینوں دکھاؤ جی پہلے۔ کلر ایہدا کس طرح دا اے؟ شگن۔ میں کھا لاں گی۔ پہلے مینوں کھا لین دے۔ ہاں، دیکھ لے، کوئی کچھ ہو وی سکدا وچ۔ منہ نوں لا لو، منہ مٹھا چنگا ہوندا، خوشیاں دا ویلا وا۔ ایہدا کلر کس طرح دا اے؟ ایہہ کلر آپ ہی کڈھایا وا۔ ایہہ جدوں ویاہ ہویا نا، اودوں تیز ہو جانا کلر۔ ماشاءاللہ۔ بیٹھو تسیں، میں کھا لینا۔ آ تسیں وی خراب کرو۔ بیٹھو، بیٹھو تسیں، بیٹھو۔ لو جی، آہ ساڈے پنڈ دے نا شگناں والیاں جلیبیاں وا۔ جنے پنڈ چ رشتے ہوندے نا، آہی جلیبیاں سارے منگواؤندے آ۔ دکھدیاں وا بھایا نا، لیڈیز جلیبیاں وا تہاڈیاں ایہہ۔ ہاں جی۔ ہاں جی، کلر جو انج دا ایہدا۔ کلر آپ ایداں دا بھا جی کیتا وا، یقین منو، صبح نوں اوہ 10 کلو جلیبیاں کڈھدا وا۔ ماشاءاللہ۔ پورے ہفتے چ ویچ لیندا اگلا بڑے سکون۔ ہفتے چ؟ ہاں، ایزی وک جاندیاں وا۔ جلدی وک جاندیاں وا۔ ہفتے چ۔ ہاں، جلدی وکدیاں۔ مٹھا منڈے والیاں نوں وی لگ گیا وا تے مٹھا کڑی والیاں نوں وی لگ گیا وا۔ تے ہن اسیں اس رشتے نوں ہاں ہی سمجھیے؟ ہاں جی، کوئی نہیں، ساڈے ولوں ہاں ہی آ بھاین۔ اجازت ہووے، اوہناں نوں پچھو، تصویر لے لئیے ایہناں دی۔ اوہ بھین، تصویر تے نہیں دکھاؤن والا۔ اوریجنل آپاں نا امی ابو نوں لے کے آواں گے تے دکھا لاں گے لیا کے ایہناں نوں۔ صحیح اے نا؟ آپاں نوں تاں چلو ہن مینوں تاں پسند آ ہی گیا، اگے اوہناں نوں وی پسند آ۔ ابو جی، ابو جی۔ ہاں جی۔ ٹیوشن والی باجی کہندی اے فیس دے دیو۔ کی کہندی ٹیوشن والی؟ فیس دے دیو۔ او کتیا، تینوں کہیا سی شام نوں آئیے، مہمان آؤنے آ۔ اوہ توں پہلے نہ آئیے، کوئی دند کڈھنے۔ چل دوڑ اتھوں، چل توں وی۔ اوہ لے کے آئے نا کتے۔ ابو جی، ایہہ کی؟ اوہ اک منٹ ٹھہر، تینوں پچھدا۔ بھین، ابو جی، ایہہ کی ماجرا وا؟ اوہ بچیاں دا پچھن ڈئے؟ ہاں جی۔ او بھا جی، بچے ایہدے ہی ہیگے آ پہلی بڈھی چوں۔ پہلی بڈھی؟ اوہ کتھے آ؟ اوہ تاں بھا جی فوت ہو گئی اے۔ کنج؟ او جی، میں دسدا واں جی، اوہ وارث گھر دے وچ تھوڑا جیہا اک مسئلہ بن گیا سی تے فوت ہو گئی وچاری۔ ہاں۔ مسئلہ کی ہو گیا؟ اوہدا نا سر درد کردا سی۔ اچھا۔ رات نوں اک دو دناں چوں بخار چڑھیا ہویا سی اوہنوں۔ ہاں جی، ہاں جی۔ تے دوائی دوائی وی لیا کے دتی سی۔ اچھا۔ تے اوہ کہندی میں اج مشین لاؤنی آ۔ میں کہیا مشین نہ لائیں۔ ہاں جی۔ اوہ کہندی میں لاؤنی آ۔ میں کہیا مشین نہ لائیں۔ کہندی میں لاؤنی آ۔ اوہنے لا لئی مشین۔ اچھا، تے فیر؟ جدوں مشین لائی نا، کپڑے چکے، کوٹھے تے چھت تے پاؤن لئی، سکن لئی۔ ہاں جی۔ چھت تے گئی، دسیا نہیں جان ڈیا۔ سکنے پاؤن گئی کپڑے، پیر تلکیا اوہدا صرف۔ ہائے، بس حوصلہ۔ پیر تلکیا وا، انج کر کے بھونجے ڈگی آ، سر پھٹ گیا۔ دیوانے وانگوں۔ ایہہ اوہدے چ دو بچے آ۔ چلو کوئی نہیں۔ بھا جی، چھوٹے چھوٹے بچے آ، اوہ بچے نانکیاں نے سانبھ لینے، تسیں کاہدی پریشانی لین ڈئے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ کلا ہی ہوندا وا، اوہ تہاڈے گھر دے کم کروگا، منڈا بڑا ساؤ آ، کلے نے تاں جانا تہاڈے نال۔ دیکھدا وا بھال۔ ہاں؟ دکان والا پیسے منگدا سی۔ کی کہندا دکان والا؟ ایتھے آ توں وی۔ پیسے منگدا سی۔ کنے پیسے اوہدے؟ اوہنوں کہہ میں تیرے نال تاں نہیں، جدوں میں روکیا سی بھئی پت ایتھے نہیں آؤنا۔ اوہ دکان والے نوں کہیا نہیں بھئی میرا ابو پچھے ہی آؤن ڈیا وا؟ ہیں؟ کہیا نہیں اوہنوں؟ تے چل جا کے اوہنوں کہہ، چل، چل کتیا، توں وی اوہنوں لے کے آ نا، کمینہ کسے تھاں دا۔ فیر ابو جی؟ او بھینے، اک منٹ ٹھہر تیں۔ او بھا جی، آ ہن دو بچے فیر آ گئے، کی ماجرا وا یار؟ او بھا جی، ایہہ وی دو بچے ایہدے ہی آ۔ ایہدی دوجی بڈھی چوں، پہلی تہانوں دسیا نا، اوہنے مر گئی آ۔ اوہ کتھے آ؟ اوہ وی مر گئی آ۔ اوہ وی مر گئی اے جی۔ اوہ کنج؟ میں دسدا جی اوہ کداں مری اے۔ ہاں جی۔ حوصلہ۔ گھر دے وچ خوشی سی۔ اچھا۔ بھتیجے دی سالگرہ سی۔ سارے ٹبر دے کپڑے استری کرنے سی۔ میری گھر دی کہندی، "گڑکیلا جی، کپڑے میں استری کرنے آ۔" میں کہیا، "توں کر لے۔" لیکن جدوں نہ ودھی ہووے، اندر گئی آ، استری سٹینڈ سدھا پدھرا کیتا وا، سوئچ لاؤن لگی آ، سوئچ دے پچھے اینا کو ٹوٹا تار دا ننگا سی۔ ننگا رہ گیا۔ اوہنے سوئچ توں نہیں پھڑیا، تار توں پھڑ کے انج لایا وا، اوتھے ہی چمبڑ گئی، اوتھے۔ بس، بس، مر گئی آ۔ اوتھے ہی مر گئی۔ اوتھے ہی مر گئی۔ بہت اوکھا ہویا بھائی، سانوں پہلی دا بہت ہویا تے ہن دوسری دا بہتا ہو گیا۔ بھا جی، دوجی، آہ جیہڑے بچے آ، ایہہ کیہڑا ایتھے ایہدے کول رہندے آ؟ ایہہ وی اپنے نانکے لے گئے ایہناں دے وی۔ تے اوہ دوسرے جیہڑے آ ہن آئے سی، اوہ وی نانکے لے گئے آ۔ نانکے لے گئے۔ او بھا جی، ایداں دے وادھے گھاٹے تاں ہوندے رہندے آ۔ منڈا بڑا ساؤ آ، یقین منو۔ کی گل ہو گئی ہن؟ ابو باہر ددھ والا پیسے منگدا۔ گیا نہیں؟ نہیں۔ چل جا، اوہنوں کہہ ابو آؤن ڈئے، تینوں دیندے پیسے۔ جا میرا پت جا۔ اک تے ایہناں نے کت خانہ پایا وا۔ ہاں۔ فیر ابو۔ اوئے اک منٹ بھینے، ٹھہر تاں لے، مینوں پچھن دے۔ او بھراوا، او دو بچے فیر آ گئے، ایہہ کون آ؟ او بھا جی، ایہہ وی ایہدے بچے آ۔ چھ بچے؟ نہیں نہیں، ایہہ دو بچے آ، تیسری شادی سی ایہدی۔ تیسری؟ ہاں، تیسری بڈھی سی نا اوہ۔ اوہ کتھے آ؟ اوہ وی بھا جی فوت ہو گئی۔ مر گئی، مر گئی اوہ وی۔ اوہ کنج؟ نہ پچھو میرے کول۔ نہ بھا جی، اوئے، ایہہ بڑی دکھی کہانی اے، نہ پچھو میرے کول۔ حوصلہ کر ویرے۔ او میرے دل چ درد ہون لگ پئی۔ ہائے۔ اے گڑگیلیا، دل اک۔ میرا دل پھرن ڈیا وا یار۔ پاگل تے آ تیرا دل۔ ہائے۔ بڑی دکھی کہانی آ۔ ہائے بھا جی۔ اوہ وی دس دو۔ جتھے دو دسیاں، تیسری وی دس دو۔ پینڈن سی نا، پڑھی لکھی نہیں سی ہیگی۔ اچھا۔ دیہاتی سی۔ بڑا اوہنوں سمجھاؤندا سی میں وی کم گھر دے احتیاط نال کریا کر۔ اوہ دل گھمن ڈیا وا۔ میرے کول دسیا نہیں جانا، میرا دل۔ او میرا دل۔ گڑگیلے، دل ایتھے ہوندا، اینا وی نہیں گھمن ڈیا۔ اوئے بڑا آوارہ گردی کرن ڈیا میرا دل۔ کڑی والے بیٹھے آ، مینوں دس۔ دل میرا نا لور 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 پھردا وا۔ کتا طبیعت اے نا۔ کتا تے۔ دس اوہناں نوں کداں مری اوہ؟ میرے کول دکھی کہانی، میرے کول سنائی نہیں جاندی۔ اوئے اوہناں نے ہاں کرنی، جلدی دس۔ دیہاتی سی، عقل ہے ہی نہیں سی اوہنوں۔ اچھا۔ بڑا اوہنوں سمجھاؤنا۔ اچھا۔ وی گھر دے وچ تھوڑا احتیاط نال پھریا کر۔ بس بھا جی۔ ایہہ گیس آؤندی نہیں پنڈ ساڈے۔ اچھا۔ سلنڈر لیا کے دتا اوہنوں۔ سہولت لئی، سہولت لئی۔ سلنڈر لیا کے دتا اوہنوں۔ اچھا۔ اوئے، سلنڈر لیا کے دتا۔ اکثر رات نوں گیس کھلا چھڈ دیندی سی۔ میں اکثر کہنا سلنڈر بند کر کے سویا کر۔ بس رات نوں کھلا چھڈ بیٹھی۔ اوئے ہوئے۔ دنے اٹھی، کہندی مینوں گیس دی بو آؤن ڈئی اے۔ میں کہیا توں مونگرے پکائے؟ کہندی نہیں، ایہہ سلنڈر والی گیس دی بو آ۔ گئی اے چلھے دے کول، انج ماچس چکی، انج کری تیلی لائی، سلنڈر پھٹ گیا، اوہ وی وچے پھٹ گئی۔ ہائے۔ مر گئی، او مر گئی جین جوگی۔ بس۔ جین جوگی مر گئی۔ حوصلہ۔ بہت افسوس۔ تسی اوہدا دل زخمی کرن ڈئے، منڈا بڑا ساؤ آ، بچے تہاڈے نانکے نے لے جانے۔ ہاں جی، بھائی دیکھدا پیا۔ اس توں وڈا رشتہ تہانوں لبھنا نہیں ہیگا۔ لاؤ منہ نوں مٹھا، تاں تہاڈے لگ ہی گیا۔ لاؤندے۔ پاؤ منگنی والی انگوٹھی وی، رولا مکائیے وچ۔ اچھا بھائی۔ ساؤ آ جی۔ ہاں جی، ایہہ ساؤ آ دیکھدا۔ اک گل تاں بھائی سانوں دسو۔ ہاں جی۔ ایہہ اوہ منڈا نا جیہنے اج تک کسے کڑی ول نہیں ویکھیا؟ نہیں جی، نہیں، نہیں دیکھیا۔ ایہہ اوہی منڈا نا جیہدے چھ بچے آ؟ ہاں جی۔ ہیں؟ ایہہ اوہی منڈا نا؟ نانکیاں کول چل جانے بچے نانکے۔ جیہدیاں تن بڈھیاں سیگیاں۔ ہاں جی، مر گئیاں جی۔ ہیں؟ منڈا ساؤ آ۔ ہاں جی۔ ہیں؟ ایہہ منحوس آ، ایہہ منحوس آ منڈا۔ بھا جی، بڈھی مری اوہدی۔ ہن اسیں اپنی بھین مرا لئیے ایتھے؟ بھا جی، ٹرائی کر کے۔ وے تیرا خانہ خراب ہو جے، کڈا تیرا اپنا منحوس ماریا، منہ بھیڑا وا۔ اتوں کھونبڑ اوہدا ایڈا بھیڑا سی، چپ کر کے اودوں دے بیٹھے آں کہ چل ٹھیک آ، اوہ چھ بچیاں دا پیو وا، توں اوہدے نال میرا رشتہ کراؤن نوں پھردا۔ وے توں اپنا منہ ویکھ وے، توے دی پٹھ ہوندی اے۔ ایداں دا رشتہ نہیں لبھنا مڑ کے۔ او چل، اسیں ایہو جیہا رشتہ لینا وی نہیں۔ مٹی گھٹا لگا وا نا۔ جیہدیاں تن مر گئیاں، چوتھی وی مرواؤنی اے۔ میں مرن دے، جن مرنا نہیں اے۔ تسی ٹرائی کر کے دیکھ لو شاید۔ او کی ٹرائی کر لو ایتھے؟ بھا جی، نہیں فوت او تینوں کہیا سی رشتہ دکھا، توں لیلا دکھاتا سانوں۔ او مٹی تے لگا وا۔ لیلا نہیں اے، سنڈا وا۔ آ جا چلیے۔ تینوں کہیا سی رشتہ دکھا، توں ماما سانوں لک دا ڈرم دکھاتا۔ میں مٹی تے لگا، تیار ہو۔ کم کر۔ او تیار لگا تے میں صحیح ہو جانا وا۔ ایداں دا رشتہ نہیں مڑ کے لبھنا۔ منڈا ساؤ آ۔